مصطفیٰ کامل طور تے عزیزم پیرزادہ سید محمد غوث الحسن مجتبیٰ گیلانی نے پوری وضاحت دے نال تھوڑے وقت وچ بیان کیتا۔ اللہ تبارک و تعالی اسن حضور پاک صلی اللہ علیہ وسلم دی غلامی، حضور دا ادب و عشق نصیب فرمائے، اور ایسی پروقار تقریبات مقدس تقریباں دے اندر مقدس موقع تے اسانو حاضری دیوڑ دی توفیق کامل عطا فرمائے۔ تو دعا منگی ویندی ہے اپنے مقصود قلبی حاصل کرنے واسطے۔ سب تو بڑا مقصود قلبی حاصل کرنے دی نشانی ہے کہ اساں اللہ پاک دی حکم دے نال حضور پاک دی محفل دی بھی شامل ہاں، اتی جو منگساں او مل ویسی۔ تو اللہ تبارک تعالیٰ سانو ادب اور عشق دی نعمت مالا مال فرمائے، اور ربیع الاول شریف دے میلاد پاک دی تقریبات دے اندر جوک دور جوک شمولیت دی توفیق بھی عطا فرمائے، اور اللہ تبارک تعالیٰ اسانو اپنے گھراں مساجد دے وچ ایسے میلاد پاک کراون دی بھی توفیق عطا فرمائے، سنن اور سناون دی توفیق عطا فرمائے۔ اللہ تبارک تعالیٰ سب حاضرین دی بوسیلہ مصطفیٰ، بفضل مصطفیٰ، بکرم مصطفیٰ، اللہ پاک اساری سارے دیاں خواہشات دین دنیا دیاں جائز تمنائی اور حاجات پوریاں فرمائے، اور حضور علیہ السلام دی اتباع، غلامی، محبت، عشق، ادب نصیب فرمائے، اور حضور پاک صلی اللہ علیہ وسلم دی اہل بیت قبار دے نال محبت، حضور دے صحابہ دی غلامی اور محبت، اور اہل اللہ دی مجالس دے اندر حاضری اور انہاں دا قرب حاصل کرن دی اور محبت کرن دی توفیق عطا فرمائے، یاد الہی عطا فرمائے۔ یاد رکھو عقیدہ بھی اچھا ہوئے تو پھر سرکار دی اتباع بھی نہ ہوئے تو پھر کیا فائدہ ہو سی۔ اسانو نمازاں پڑھن دی توفیق عطا فرمائے، اسان اخلاق نال رہن دی توفیق عطا فرمائے، اسانو مساجد نو آباد کرنے دی توفیق عطا فرمائے، اسانو ادب اور عشق اور قرب الہی، قرب حضوری، قرب مصطفیٰ حاصل کرنے دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ، وصلی اللہ تعالی علی خیر خلقی محمد وآلہ وصحبہ وآل بیتہ وعترتہ وحبائہ وذریاتہ اجمعین۔ خصوصاً دعا منگو سارے جتنے حاضرین بیٹھے ہو، سارے اپنے سادات کرام بیٹھے، عزیزان مکرم بیٹھے، عالم بیٹھے، جناب من تساں صاحب عشق لوگ بیٹھے ہو، دعا مانگو کہ اللہ تبارک تعالیٰ ظالم مودی نو فرنار کرے اور ہندوستان نو شکست فاش دے، اور اللہ تعالیٰ یہودیت و نصرانیت کو ختم کرے، اسلام دا بول بالا فرمائے، اور کشمیر دے مظلوم مسلمانوں کو آزادی عطا فرمائے۔